السلام علیکم ورحمۃ اللہ۔ الحمدللہ الحمدللہ وکفا والصلاة والسلام علی عبادہ الذی نصطفى خصوصا علی افضل الرسل وسید الانبیاء ماہ الذنوب والخطاء منبع الجود والعطاء صاحب المقام والشفاء واللواء الذي دنا فتدلى فكان قاب قوسين او ادنى فاوحى اليه ربه ما اوحى محمد المصطفى احمد المجتبى الذي كان نبيا وآدم بين الطين والماء وعلى آله وأصحابه الكرماء والشرفاء وعلى التابعين لهم باللسان إلى يوم الجزاء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ صدق اللہ مولانا العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ کوئی لب خاموش نہ روے، پیار اور محبت دنال، شوق اور ذوق دنال آقا انعام دار مدینے دے تاجدار شافع روز شمار محبوب پروردگار قائد المرسلین رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم دے دربار گوہر بار دے اندر محبت دے نال، پیار دے نال، شوق دے نال، ذوق دے نال درود پاک کا نذرانہ پیش کرو۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیک یا نبی اللہ وعلی آلک وصحابک یا نور اللہ۔ اللہ رب العزت جل مجدہ الکریم دی حمد و ثنا تو بعد آقا کریم علیہ السلام دے دربار گوہر بار دے اندر درود و سلام دا نذرانہ پیش کرن تو بعد اج دا یہ پروگرام محترم المقام عزت مآب حاجی غلام رسول مرحوم صاحب انہاں دے ایصال ثواب واسطے اس محفل پاک دا اہتمام کیتا گیا ہے۔ محمد عاصم، محمد احسن اور محمد اختر کمان صاحب اللہ تعالی لواحی کینو صبر و استقامت اور اجر عظیم عطا فرمائے۔ قبلہ قاری محمد انور شاکر صاحب بڑے خوبصورت انداز دنال بیان فرما رہے سن۔ قبلہ افتخار صاحب نے بڑے خوبصورت انداز دنال ناشری پڑھیے، نہ میرے جتنا علم ہے، نہ کوئی ایسی آواز ہے، نہ انداز ہے، تساں پائیاں دی دعا ہے۔ چند باتاں میں عرض کرنی، دعا کرو مالک کریم حق بیان کران دی توفیق عطا فرمائے۔ سب تو پہلا درود پاک دے بارے ایک روایت، ایک حدیث میں عرض کر دی۔ بہت بڑے ایک امام ہیں جنہ دا نام امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ، نات آپ دا عبد الرحمن ہے، لیکن امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ بڑے مشہور امام ہیں۔ کئی انہاں کتابہ لکھیاں، تفسیرہ بھی ہیں، لیکن ایک انہاں دی کتاب جیدہ نا ہے الخصائص کبرا، اس دے اندر امام سیوطی حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ تو ایک حدیث لے کے آئے۔ آقا کریم علیہ السلام نے ارشاد فرمایا کہ قیامت دا دن ہوئے گا، اللہ رب العزت جل مجدہ الکریم
اپنے عرش دے قریب ایک معزز جگہ دے اتے جناب آدم علیہ السلام نو ایک خوبصورت حلہ لباس پوا کے کھڑا فرما دے گا. ہونا آدم علیہ السلام ویکھ رہے ہونگے کہ انہاں دی اولاد چو کیڑے بندے ہیں جڑے جنت ال جا رہے ہیں اور کیڑے بندے ہیں جڑے جہنم ال جا رہے ہیں. آدم علیہ السلام اے نظارہ ویکھ رہے ہیں تے کی ویکھ دین کہ نبی کریم علیہ السلام دے ایک غلام نو فرشتے پکڑ کے جہنم دی طرف لے کے جا رہے ہیں. جدو آدم علیہ السلام اے ویکھن گے تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو پکارن گے کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تسی کتھے ہو؟ حضور سن کے فرمان گے لبیک یا ابو البشر، اے پیارے آدم میں حاضر ہاں، دسو کی گل ہے؟ آدم علیہ السلام عرض کرن گے سونیا تسی ویکھ نہیں رہے کہ فرشتے تواڈے غلام نو جہنم دی طرف لے کے جا رہے ہیں. محبوب کریم علیہ السلام فرماندے میں جلدی جلدی پیچھے دوڑاں دا. فرشتے نو کہاں دا رک جاؤ. فرشتے عرض کرن گے سونیا اسی اللہ دے حکم دے پابنداں. نبی پاک علیہ السلام فرماندے میں اپنا آئے ہاتھ مبارک داڑھی تے رکھ کے رب دی بارگاہ چ عرض کراں گا سونیا تیرا میرے نال وعدہ سی کہ محبوب میں تن امت دے حال چ راضی کراں دا. یا اللہ ویکھ میرے امتی نو فرشتے جہنم لے کے جا رہے. جدو حضور اتنی گل کرن گے سرکار فرماندے نا اللہ فرمائے گا کہ اوے فرشتیو میرے محبوب دی اطاعت کرو. جدو فرشتے نبی پاک اللہ دا اے فرمان سنن گے تو اس وقت نبی پاک علیہ السلام فرماندے فرشتے عرض کرن گے سونیا آ تواڈا غلام ہے. سرکار اونوں لے کے میزان دے قریب آن گے تے عرض کرن گے مالک کریمہ اے دے اعمال دوبارہ تو لے جان. جدو دوبارہ عمل تلان دے سرکار فرمان دینا اینا میں دو انگلیاں دے نال اپنے کمر بند چو ایک کاغذ دا ٹکڑا نکالان دا بسم اللہ پڑھ کے او دے نیکیاں لے پلڑے چ رکھان دا تے ہونے نیکیاں ود جان دیاں گناہ گھٹ جانے گے. تے آرڈر کی جاری ہوئے دا کہ چل تو جنتی ہے. آؤ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے علماء توجہ کرو. کدو بھی درود شریف نو معمولی چیز نہ سمجھنا بلکہ اللہ دی اے غنیمت سمجھنا کہ اللہ نے درود مقدس پڑھان دا موقع عطا فرمایا ہے. نبی کریم علیہ السلام فرماندے ہن او دیاں نیکیاں ود گئیاں گناہ گھٹ جان گے. اونوں عرض اونوں اے آرڈر ہوئے دا چل جنت دے اندر چلا جا. پر بندہ عرض کرے گا نا نا میں جنت وچ نہیں جانا. سرکار فرمان گے تینوں کی وجہ ہے؟ عرض کرے گا سونیا سونے چہرے والے آ سونے خلق والے آ اس پریشانی دے عالم دے اندر میری مدد کرن والے آ. اے تے دسو تسی کون؟ جتھے سارے چھڑ گئے نے بھائی بھائی نو چھڑ گیا، ماں باپ بیٹے نو چھڑ گئے، بیٹے ماں باپ نو چھڑ گئے، رشتہ داراں نو چھڑ گئے. اس مشکل وقت دے اندر کم آن والے آ سونیو تسی کونو؟ حدیث دے اندر لفظ احسانہ کا احسانہ وجہ کا سونے چہرے والے آ تو کون ہے؟ میں کہنا میرے نبی واقعی بڑے سونے سن جنہاں نے حضور نو ویکھیا ہے او کہندے رہے کہ حضور تو ود کوئی سونا نہیں. مولا علی فرماندے لم جرا قبلہ ولا بعدہ مثلہ. او لوگوں سا حضور نو انج ویکھیا نہ سونا سرکار تو پہلا کوئی ویکھیا نہ کوئی ماں باپ دی اندر جمے گی. میرے نبی سونے ہیں، سونے نبی دا چہرہ بھی سونا ہے. او جنہ ویکھیا انہاں تو پوچھ لینیا. پھر میرے علی شاہ صاحب بولے فرماندے نے مکھ چن بدر شاشانی ہے، او متھے چمک دی لاٹ نورانی ہے، کالی
زلف تے اکھ مستانی ہے محمور اکھاہن مد بریاں اس صورت نو میں جانا کھاں او جانا کھاں کے جان جہانا کھاں جنہاں نبی پاک دا چہرہ بیکھیا انہاں نو پوچھ لو پیر میرے شاہ علی شاہ رحمت اللہ علیہ فرمان دینے اس صورت نو میں جانا کھاں او جانا کھاں کے جان جہانا کھاں سچ آکھاں تے رب دی میں شان کھاں او جس شان تو شانہ سب بنیاں پھر کہنے لگے میرے علی نبی پاک علیہ السلام دا چہرہ بیکھیا ہے ہن اس چہرہ ودھا دا نقشہ نبی پاک دیاں غلاماں دے اندر کی میں بیان کراں آپ سوچ سوچ کے کہنے لگے سبحان اللہ ما اجملا کا ما احسانا کا ما اکملا کا او کتھے مہر علی کتھے تیری سنا مشتاق اکھاں کتھے جا لڑیاں فرمان لگے میرے علی حضور دا چہرہ ویکھ کے ایک ہی گل ہو سکدی سبحان اللہ کہ تو ہی پاک ہے جڑا بنان والا ہے غلام عرض کردا ہے اس مشکل وقت کم آن والے ہو سونے ہو تسی کون ہو نبی پاک علیہ السلام فرماندے تو مینوں نہیں پہچانیا میں تیرا نبی محمد کریم غلام عرض کردا سونیا ایک کاغذ تے کیڑی شے آئی جڑی اج میرے بخشش دا ذریعہ بنی ہے او کیڑی چیز آئی جڑی مینوں جنت وچ لے کے گئی سرکار فرماندے سوچ فلاں دن دنیا تے فلاں جگہ بہ کے تو محبت دے نال میری ذات تے درود پڑھیا او درود فرشتیاں میرے تک پہنچایا تے میں انہوں محفوظ کر لیا اج او درود ہے جڑا تن جہنم چوں کٹ کے جنت دے اندر لے کے جا رہے تو درود کدے بھی ہلکا نہ سمجھو اینو جدو بھی پڑھو محبت دے نال پڑھو اینو جدو بھی پڑھو پیار دے نال پڑھو اے درود ایسا ہے جڑا گناہگاراں دی شفاعت کر کے جنت دے اندر لے کے جائے